واہ، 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 کیا بات ہے۔ دویاں نوں رولے چ پا کے تے آپ جناب فون پے استعمال کردے نیں بڑے سکون ماحول نال، ہے نا؟ ہن میں کی کراں؟ اچھا، توں جو کرنا اے، اوہ تینوں نظر کیوں نہیں آندا پیا بھئی توں میں کرنا اے؟ کی شروع ہو جانی جے سلمنی ایں؟ اچھا، الٹا میں شروع ہو گئی ہاں تے توں میرے نال ایڈے اچے الفاظاں نال گل کردا پیا ایں۔ غلطی ہو گئی، معافی دیو چا، ہتھ جوڑی۔ ایہہ اپنے ابے دی کاوڑ نا میرے تے نہ کڈھی کر، بلکہ اسے تے کڈھی کر او۔ سمجھ آئی نا؟ میں تاں جمدا مر جاواں ہم تاں چنگا، میں پیدا ہی نہ ہوواں۔ آمین، آمین، جزاک اللہ۔ توں جمدا تاں مویوں کوئی نہ، میرا تاں دل اے ہن مر جاؤ وی زہر دی پڑی کھا کے۔ رنڈن ہو جاسیں، رنڈن ہو۔ ہن وی تاں میں رنڈن ہی ہاں، ہن میں کیہڑا ایتھے کوئی نہیں رنڈن۔ جدوں توں میری گل کسے تے پاہرا ہی نہ دیندا، میری گل تے فوکس ہی نہ کردا، تے مڑ میں رنڈن ہی آں نا۔ ہن تیری کیہڑی گل تے میں پاہرا نہیں دتا؟ پاہرا نہیں دتا۔ جو آہندی ایں میں او کرینا۔ احمد شیر، توں مینوں ایہہ دس، تیرا پیو کی چاہندا اے؟ کی چاہندا؟ کی چاہندا؟ اوہنوں جو گھلیندا اے اودے بھئی 3 دن توں ایتھے رہنا اے تے 3 دن اوتھے رہنا اے۔ اودے گھلیندا اے 3 دن واسطے، او جی ہک دن جاندا اے تے دوئی دیہاڑ منہ چا کے مڑ ٹریا ہویا ہوندا اے۔ اوندا کوئی ایہہ طور طریقہ اے؟ او اس دا پتر کوئی نہیں۔ توں مینوں نا کسے کھاتے گھت کے کھلوسیں گئی۔ تینوں میں توں مینوں ایہہ دس، تینوں شرم تے حیا نہیں آندا پیا اس گل دا؟ بھئی ہن توں چاہندی کی ایں؟ ہیں؟ ساڈے مگر اس اوہنوں کڈھ چھڈیا اس گھر وچوں تے آ کھولیاں چ اس جا کے سٹیا اے اوہنوں۔ اچھا، ساڈے مگر اوہنوں کڈھ چھڈیا اس، او تاں بیچارہ روڈ تے آ گیا، ہے نا؟ او وی پیو دی جگہ اچ ہی نہیں بیٹھا، اوندے اچ کمرہ کوئی نہیں۔ ایہہ وی ساڈے پیو دی اے تے او وی ساڈے پیو دی۔ تے مڑ کیوں ایہہ آہندا پیا بھئی ساڈے مگر اوہنوں کڈھ چھڈیا؟ میری وراثت ہے تاں او دس۔ تے وراثت تاں اوندی وی کائی نہیں۔ اس دی کیہڑی وراثت اے؟ او وی تاں پیو دی وراثت اچ ہی بیٹھا اے تے توں وی پیو دی وراثت اچ ہی بیٹھا ایں۔ ہن چاہندی کی ایں، مرنا میں کی اے؟ ایہہ چاہندی ہاں، ہک تاں میرے نال آرام نال گل کر، میرے بدلے چ تساں وٹے کوئی نہیں دتے ہوئے۔ اور دوسرا، میں ایہہ چاہندی ہاں بھئی اپنے جیہڑے ابا شریف اے نا تیرا، اس نوں ایہہ سمجھا، اوندے عقل اچ پا، اوندے دماغ اچ پا، او جیہڑا کاکا بوما بنیا ودا اے نا، اوہنوں آکھ بھئی تیرے دھپ اچ چٹے کوئی نہیں ہوئے، عمر دے لحاظ نال چٹے ہوئے نیں۔ اودے جاندا اے نا تے اوتھے رہیا کرے۔ اودوں اس وجہ توں آ جاندا اے، اوندی تاں سوانی کائی نہیں، اوندی تاں پکاون والی کائی نہیں۔ آپ جو او ہوٹل توں کھاندا اے تیرا بھرا، تے پیو نوں نہیں کھوا سکدا۔ نادیہ، کوئی توں آپ ہی سوچ لا۔ توں مینوں ایہہ دس، ساڈے مگر، ساڈے آکھے لگ کے اس گھر وچ اوہنوں کڈھ چھڈیا۔ میری گل تاں سن۔ ساڈے مگر نہیں، اس اپنیاں حرکتاں توں نکلیا اے، کیونکہ او پھلیاں دتی رکھدا تیرے بارے چ، میرے بارے چ، تیرے نال انج پئے کردے نیں، میرے نال انج پئے کردے نیں۔ ہن بھائی میں نہیں آکھ سکدا بھئی توں ابا اودے رہو یا کی کرنا اے۔ میں توں نہیں۔ اچھا، مینوں تاں ایہہ آکھ سکدا اے نا بھئی پیکیاں تے وگ جا۔ کون؟ توں۔ کیوں؟ مینوں آکھ، میں وگ جاندی آں، بات ختم۔ تے میں تینوں کیوں آکھنا اے؟ تے توں آکھ نا، جدوں پیو نوں نہ آکھ سکدا تے سوانی نوں تاں آکھ سکدا اے نا۔ نادیہ بڑیے، میں کیوں آکھنا اے؟ توں میرے دم نال رہو ہمیشہ واسطے۔ تینوں اس چیز دا تاں پتہ اے بھئی اللہ پاک تے مینوں امید وی لائی ہوئی اے تے تیرے گھر اچ بچی بچہ وی آون والا اے۔ ہن میں ہک کلی نہیں جانا، ہن اسی دو جنیاں جانا اے۔ بلیک میل میں تینوں نہیں کردی۔ کسے اینگل توں لگدا پیا بھئی تینوں میں بلیک میل کردی؟ میری گل سن، میں نوں آکھ سکدا، میرا پیو اے۔ توں انج کر، توں اوندے نال گل کر لا۔ میں اوندے نال کی گل کر لواں؟ میرے پیو نال آپے۔ مطلب تیرے پیو دے اگے میں گڑگڑاواں، اوندیاں منتاں کراں، اوندے ترلے کراں، اوہنوں ایہہ آکھاں وی میرا پیو، اللہ دا ناں ای، ساڈے مگروں لہہ جا، اودے جا کے رہیا کر، سکون لیا کر، سانوں وی سکون لین دے۔ بڑیے، 3 دن اودے رہوے۔ اک منٹ ٹھہر جا۔ ایتھے جو ہوندا اے تیرا پیو، نہ تے اسی سوانی مرد اک منجی تے بہہ سکدے آں، نہ اسی اک دوسرے نال دکھ سکھ کر سکدے آں، نہ اسی اک دوسرے دے نال کتے باہر ٹرن پھرن جا سکدے آں۔ او بھلا کس وجہ توں؟ تیرے پیو دی وجہ توں۔ وجہ تیرا ابا بنیا ہویا اے۔ تے نالے مینوں تاں لگی ہوئی امید، میں تاں کم کرنے کوئی نہیں تیرے پیو دے۔ او انج وی نہیں ہوندا۔ کوئی اصول ہوندے نا۔ 3 دیہاں دی گل ہوئی اے نا، تے ہن تیرے آلوں ایہہ اعتراض آیا نا، تے مکالا مڑ ساڈا ہو جاونا۔ تے 3 دن پورے ہو تاں گئے سو، اج تیسرا دن اے سو، شام دی اتھوں جا کے کھانی اے سو۔ ہلا آپ کر لا۔ آپ کر لا۔ میرے آلوں تینوں اجازت اے۔ نالے تیرا پیو بڈھا کھوہ گیا ہن، اوہنوں کیہڑی لوڑ اے ہر روز نواں بانا پا کے ٹرن دی؟ اتنے میرے کول دھوپدے نیں اس دے کپڑے۔ وڈیرا بندہ بڑی اے، فائتے پھوتے آندا اے اگے پچھے۔ فائتے پھوتے، فائتے پھوتے، فائتے پھوتے آندا اے۔ او میں آندی آں بھئی فائتے پھوتے تے گیا کر۔ اچھا، میری گل سن، میں نوہاں دا پیو ای میرا، توں اونوں جیویں ای میرے نال گل کردی پئی اے نا، توں اوندے نال آپے کر لویں۔ میری گل سن۔ میں وچ نہیں آندا اس۔ میری گل سن۔ ہاں۔ تیرے نال تاں میں گل کر لئی اچے لہجے نال وی، توں میری برداشت وی کر لئی اے، کیونکہ تینوں پتہ اے۔ مینوں عادت بن گئی اے، مینوں عادت، مینوں پتہ نہیں، مینوں عادت بن گئی اے ہن۔ واہ، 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 کیا بات اے تیری۔ اگلے بندے نوں مطمئن کرن دے وی تیرے کول بڑے اچھے طریقے ہن نا۔ پہلے اپنے پیو نال نا آپ گل کر، آرام سکون نال۔ اگر تیری گل اوندی سمجھ وچ آ گئی، واہ بھلا، اگر نہ آئی تے مڑ مینوں تاں پتہ اے بھئی میں تیرے ابے شریف نال کیویں گل کرنی اے تے اونوں کیویں سدھے راہ تے لانا اے۔ ہن ایہہ تاں نہیں بھئی تیرے پیو دا ہتھ اے تے تیرے پیو دے گھر وچ اسی بیٹھے آں تے تیرے پیو دیاں ساریاں خدمتاں کریے۔ ہلا میری گل سن، میں اوندے نال کر لینا۔ بھئی ابا، میں اسے پاسے جاؤں ہاں تے آ جا میرے نال، میں تینوں لئی جانا۔ ہو ٹھیک اے؟ اگر نہ گیا تاں، اگر نہ گیا۔ اگلی وی گل کرنی نے جی۔ کیہڑی؟ ایہہ اپنے ابے شریف نوں لازمی گل کریا اے بھئی ابو جان، جدوں تہاڈے 3 دن بنے ہوئے نیں ایدے عباس آل تے 3 دن ساڈے آل، او 3 دن پورے کر کے آوے۔ تے امی موڑ نہ منہ۔ پھلکا پکاون والی تاں ہے کائی نہ۔ تے تیرا بھرا تندا نہیں پیا ہوٹل توں لے کے، تے پیو نوں وی تنا لیسی۔ ٹھیک اے، جا کے آنا۔ جا کے آنا۔ مر کیوں نہ گئی ہم جیہڑی دیوار تیری ڈولی وچ وڑی آں ہم۔ مینوں مار گھت، پراں چکا چھٹ جاسے۔ اس دیوار تاں توں وی بڑا۔ اللہ جانے نے نادیہ دا رشتہ دیو۔ نہیں۔ ساڈے گھر وچ گنڈا پکاون والی۔ مینوں مار گھت تو۔ ہک تاں گھر والے دی قاتل سدیسیں، دوئی بیوہ بن کے تے مڑ پھردی وتی۔ اللہ کرے تے تہانوں تراواں نوں میں آندی آں سپ لڑے کالا۔ تیری زبان تے لڑے۔ تیری زبان تے لڑے، تیری بھین دی زبان تے لڑے جیہڑی جمی کائی نہ اے۔ آ گندا۔ کیڈی پیو دی اینوں اگ لگی اے۔ بھئی اگاں اونوں آکھ اودے مرگی دا دورہ پووس۔ اتھے بیٹھا ایڈے گندے کھنگار پٹ پٹ کے سٹدا اے، میں او جٹ کے تھک گئی آں۔ جراثیم جیہا پیو لئی ودے ہو، کسے نہ کھاتے دے ہو۔ کتھے ساڈا پیو آ؟ اگلا اپنے اتے مکھی بیٹھی وی برداشت نہ کردا۔ تے انہاں دا پیو اے، ساری رات کھنگاں کریندا رہندا تے پیا رہندا، یا بندہ اکھ لا رہندا، اسے ٹائم ستھر پے جاندا کھنگ ایندی دا۔ بھئی توں چنگا جیہا اتھے کوئی ڈاکٹر ویکھ کے اوندے کولوں سیرپ لو، کوئی اوندے کولوں دوائی لو۔ مویا مردود، نہ فیتاں نہ درود، کسے نہ کھاتے دے۔ کپڑے استری کیتے۔ سارے ونج انجے پئے ہوئے۔ ابا، سارے، کیہڑے؟ سارے ونج آ کپڑے استری کیتے۔ او انج اے ابا۔ انجے کپڑے استری ہوندے؟ میری گل سن، جیہو جے وی کیتے ای سنا، ہن گزارا کر لا۔ ہلا۔ تے نالے تیرے نال میں اک گل کروں ہاں۔ جی۔ میں جاؤں اگاں عباس ہوراں والی سائیڈ آل۔ تے جا، وگ جا۔ نہیں ابا، او تساں تریے دن جاونا نہیں ہوندا اودے، تے او میں آکھیا میں تہانوں نال لئی جانا۔ کدی 3 دن اودے، کدی 3 دن ایدے، کدی اے وچ۔ ہن میرا پیو، اے دسو، پریں دے وچ او تے چوں بندیاں دے وچ گل ہوئی آ۔ اچھا۔ بھئی 3 دن توں ادھر آنا، 3 دن ساڈے کول آنا۔ اسی جے فروخت آون دے وی تے مڑ گل۔ میرے کول تے ایسے دھپ وچ ذری نوں جمیندا، ایں ہک قدم ہی نہیں پٹیندا۔ تہاڈا کی خیال ہے؟ دھپ وچ ہن میں واندا رہی اودے عباس۔ اے دھپ کجھ نہیں، جیہڑے میرے اتے گڑے پئے وسدے نا، او اس نالوں دگنے ہن۔ اچھا، تہاڈی واسطے نا میرا وڈا پتر آئی، تہاڈی واسطے مینوں اس گھروں ہی کڈھ چھڈیا تے او ڈٹھے ہوئے بھیڑ ہتھ جو میرا آیا ہویا۔ تہانوں شرم نہیں آمدا؟ 3 دناں دے بعد او بھاگ جا، کی چوتھی دیوار اتھے میں نہ ہو گئی تے تہاڈا ستھر بہہ جاونا۔ اے ابا، توں سمجھن دی کوشش کر، ہن میں تینوں کی آکھاں تے کی دساں مڑ؟ کی سمجھن دی کوشش کراں؟ ہویا ادوں 3 دن بعد مڑ آ جاویں، میں تینوں لے آساں گیا۔ ہن کوئی ضد والی گل ہے، کوئی انا والی گل ہے؟ ایہہ تاں امب تے چاڑھے ہوئے آ۔ میں سکوٹر تے جاؤں ہاں تے باجے ہو میرے نال۔ نہیں، سکوٹر تے توں واندا رہو تے میں تے ٹر کے واندا رہنا مڑ۔ اتنا ٹر کے جویندا ہی نہیں۔ وگ جاساں ٹر کے۔ ٹھیک ہے۔ ہاں، جا وگ جا، میں تے وچ وچ پے جاساں بنیاں بنیاں دے۔ پتر تلے سائیں دتے ہن، ترے دیوار ادھر آیا، ترے دیوار ادھر آیا۔ وچ بھجا، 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 بھجا کے میری لتاں نوں ہی پیڑ ہے۔ او خنزیروں، او خنزیروں، کی چوتھی دیوار میں اتھے پے جاوے تے تہانوں کی ہو جاندا بھائی؟ جے اودھر جانا تے اودھر اونج 70 روپے ہوندا سی، رن اوہدی کائی نہیں۔ پتہ نہیں میرے نال ایہہ کرو کی ہن۔ واندا رہنا بھائی، ہن ٹر کے کہ میں موٹر سائیکل تے لے جانا؟ میں تیرا بدھا ہویا موٹر سائیکل تے؟ در، در، در اولاد۔ دھپ اتوں ویکھو نا، جا کے پیو۔ کاں دی اکھ پئی نکلدی اے۔ ہائے واہ میری اولاد۔ جیون کھن ہٹ کے باہر آؤ تے جاونا ہی اے، توں شامی جاویں۔ او کیویں کسے مائی آکھیا ای، کپڑے تے بر ماہیا، اس میری اولاد تے او دھر، دھر، دھر ماہیا۔ اولاد تے ویکھ، ہٹ جیون۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک بس خان، توں سنا؟ ٹھیک فٹ۔ کیویں اج؟ ایویں آیا ایتھے پھیرا شیرا مارن۔ ہاں۔ مکئی نوں، مکئی لائی ہوئی اے نا ایتھے۔ ہاں۔ اوہدے واسطے آیا ہاں۔ ہور توں سنا؟ ہور ٹھیک فٹ، اللہ دا کرم۔ ادھروں عدالتاں چوں ہٹیا۔ پریکٹس تے ہوندا نا اج کل، تینوں پتہ۔ ہاں، ہاں، سانوں پتہ۔ 12 بجے چھٹی ہو جاندی، میں کہیا چلو ایتھے پھیرا ماری جاواں، کوئی چھلیاں چھلیاں نوں۔ چنگا کیتا یار، رمضان دون وی ہو جاندے، بال بول بس یار، ایہہ دسو بھئی میں اک گل سنی اے بھئی ایہہ پیو نال کی سوترا لائی ودے ہو؟ کوئی نہیں سوترا لایا ہویا، دوویں بھرا سے تے آپو آپ ہتھ چ رہندے، ادھرلے ہتھ چ مینوں کڈھیا چن۔ ادھرلے جاواں چ رہندا۔ اللہ دے بندیا۔ ترے دن مڑ پیو میرے کول آ جاندا تے ترے دن ادھے آ جاندا۔ یار، اس بڈھڑے پیو دا کی قصور اے؟ ترے دن ادھے، ترے دن ادھے، اوہنوں کھجل خوار تساں وچلے سنے کیتا ہویا۔ یار، ہک جیہڑا رکھ لو تسی۔ یار، رکھ او وی نہیں سکدے۔ تے تینوں پتہ وی میں شادی شدہ ہاں نے۔ چھڑا جیہا بندہ۔ پہلی گل تے زیادتی بندی اے احمد شیر دی۔ بھئی، اس تے تاں چلو ٹبری وی اے، او کر سکدا اے۔ توں چھڑا چھان ایں، تیرے تالی شادی وی کوئی نہیں ہوئی، تیرا تاں کوئی اگلی گل آ، بوہا چننا وی کوئی نہیں کھلا ہویا، انجے گل اے نا۔ میں تاں آپ سیڑھیاں اپنے ملک کول دویندا۔ ہوٹل تے توں تاں کھانا، اس گل دا تاں مینوں وی پتہ اے۔ ٹھیک اے، بھرجائی دی تیرے نال نہیں بندی، لیکن او بزرگ آ، احمد شیر نوں کراونی چاہیدی اے اپنی سوانی کول بھئی یار میرا پیو اے تے میرے پیو دی توں کرنی اے، ہر حال ہی کرنی اے۔ نالے انج اے نا بھئی ادھی جائیداد اوندے کول تے ادھی میرے کول۔ تے مڑ ترے دن اوندی او کریسی نا، تے ترے دن میں کریندا بس اوکھا سوکھا۔ ایہہ جائیداد کدوں آئی نے؟ پیو دی نہیں کہ تساں محنت کر کے بنائی؟ ہے تاں پیو دی۔ مڑ۔ تے لیکن ایہہ اوندا وی تاں حق بندا نا، ترے دن او پیو دی کرے کھاں۔ بہتر ایہو آ عباس خان۔ چلو، او وڈا آیا، اوہدے ہن کول کوئی نہیں، او تاں رن مرید بن گیا۔ توں سنبھال لے پیو نوں۔ تے کوئی نہیں، جتھے اگے کلا کھاندا وندا پیو دوں، پیو دی وی اتھوں ہوٹل توں لئی آویں یا کوئی اپنا بوہا چننا ویکھ لے، توں وی کوئی اپنا گھر جیہڑا نا نظام لا لے۔ باہر اندر کدے نکل جاواں، پچھوں پیو کدوں لیمسی روٹی؟ تے اوہ گل کردا پیا نا، کوئی نظام لا لے نا توں۔ او تاں بعد پیو نوں سنبھال لے اپنے۔ یار، او نظام دے بندیاں تائیں تاں ایہہ کر، ایہو نظام صحیح۔ صحیح ہے وی تے نہیں وی، میں ایہہ آہنا بھئی ایڈی دھپ بلا، میں ویہنا کدی بڈھڑے تہاڈے نوں نا رات دھپ تے ٹرے ہوندا۔ میں انہیں اگلے دن ٹکریا تے میں پچھیا تے بڈھڑا کدے؟ آہندا بس میرا پترو، آہ پل صراط تے میں ٹرے، انہیں ترے دن میں ادھر آنا تے ترے دن میں ادھر آنا، تریے دن میرے واسطے پل بنی ہوئی ہوندی۔ نہیں، ہک تاں ہے وی او پل ایندے واسطے ہے جائز۔ ایہہ پل آپ بنائی سو۔ جو اتھے مینوں نہ کڈھیندا اس ہتھ چ، ایہہ پل نہ سو نا بندی۔ میں جو اس ہتھ چوں کڈھیا سو۔ تے ہن انج کریسی نا بھئی ہتھ تاں میرے ناں کریسی۔ تے اس توں بعد ہن میں سنبھال لوں۔ تینوں ہتھ چوں نہ کڈھیندا اے، مینوں دس بھئی تسی مڑ وی اس پیو نوں دھکا چا دیوو ہا تے اس ایتھے آ کے کلے ٹکراں نہ مارنی۔ ہن چلو اے بھئی توں اگوں لبھ پمنا اے ویکھن نوں۔ یا تے پیو نے دھکا مڑ کیوں دینا؟ ہن تاں صرف دھکے لیندا پیا اپنی وجہ توں۔ چلو بہرحال عباس خان، تہاڈا گھر دا مسئلہ اے تے بہتر ایہہ کہ یار ملک وی گلاں کریندا ہی نہیں۔ پچھلے پارا نہ پیو دا گندا کرو۔ کیوں یار ملک گلاں کریندا؟ کون آندا پیو اے؟ پیو ساڈا نہیں؟ او تاں مڑ تہاڈا ہی اے، ظاہری گل اے۔ تے مڑ اساں اونوں آپے سنبھال لیساں۔ چلو ٹھیک اے۔ مینوں وی دھکے دتی نہیں بیٹھا۔ میں وی اکلا گزارا کریندا نہیں پیا اوتھے۔ تے ہن سزا بھوگی او وی کجھ۔ چلو اونوں پتہ لگے نا بھئی نہیں تاں مینوں ساتھ لے کے بھئی ایتھے اکٹھے ہو کے مریے۔ چلو میری تھگڑی تھائی وی دھوندی رہوے آ۔ مینوں وی ساہ ہی بنے رہے، گھر آواں تے ٹکر پکا مینوں وی ملیا۔ میاں چھوہر چ عقل کوئی نہیں نا یار، چھوہر نوں چھڈ، تیرے بھرا چ عقل کوئی نہیں، کرامنی تاں اس آ۔ او تاں اگے موجو ہویا، او تاں مجو بن گیا اڈوں۔ جیویں سوانی او آکھنی اے، اس تاں میں مننی اے۔ نہیں تاں پیو نوں نہ رکھ سکدا اوتھے۔ چلو بہرحال ٹھیک اے، جا ٹھیک اے۔ جیہڑے کمی جانا پیا، میں وی مکئی نوں پھیرا مار لیواں۔ چنگا جی۔ شکر اے، وگ گیا۔ دل تاں میرا ایں پیا کردا، ترکھی جیہی شے ہووے میرے ہتھ وچوں، تے منہ وچ تن چھڈاں۔ ایں کر کے سمجھے، ہاں، کسے نہ کھاتے دا بڈھا کھامبا۔ ہیلو، ہیلو سوہرا صاحب۔ خیر تاں ہی؟ خیر ہی اے مینوں تاں۔ کی؟ ڈر کیوں گیا ایں؟ ایں تاں نکے بال وی نہیں ڈردے جیویں توں کاکا ڈر گیا ایں بوما۔ کی گل کی؟ اچھا، گل کی اے؟ ہن میں تینوں گل دساں۔ آ بانہہ پراں کر اپنی۔ میرے پیو، مینوں ایہہ دسو بھئی توں جو جانا ہا اپنے پتر ال۔ کدے؟ عباس ال۔ اچھا۔ تے گیا کوئی نوں، خیر تے ہے؟ تے نہیں گیا تے کی ہو گیا بھئی؟ تے کوئی قیامت آ گئی جے نہیں میں گیا تاں؟ احمد شیر نوں میں آکھیا تاں ہا بھئی پیو نوں چھڈ آویں، لیکن او تاں میری مندا کوئی نہیں۔ پتہ نہیں کیہڑی وجہ توں میری گل نہیں مندا، سمجھ توں گل باہر ہے۔ اے میں انہاں دا پیو ہاں یا گلورا ہاں؟ اتھوں پھدا تے ایں چھڈ آیا، ادھوں پھدا تے ایں چھڈ آیا۔ اے تاں ہن تیرے پتراں نوں پتہ، توں انہاں واسطے گلورا ہے یا انہاں دا پیو ہے۔ او تینوں کی سمجھدے ہن، پیو سمجھدے ہن یا گلور سمجھدے ہن؟ ارے توں ہن کی چاہنی، توں مینوں دس۔ میں تاں اے چاہندی ہاں بھئی جیہڑا ہے شامی وی جانا ای، دوپہری وی جانا ای، پچھلی راتی وی جانا ای۔ بہتر ہے بھئی ٹائم نال رلک جا تے اگاں سکون نال اپڑ جاسیں اپنے پتر دے گھر۔ تے وگ جاساں شامی، اللہ دے بندے، دن ڈھلے وگ جاساں۔ اچھا، تے توں شامی جانا ہے، دن ڈھلے جانا ہے، اتھوں کھا کے تے تاں توں جانا اودے پتر ال۔ توں مینوں اے دس، اسی جو سوانی مرد آں، توں اتھے بیٹھا ہوندا ہے، او تاں چلو چھڑا چھانڈے، اتھے توں بیٹھا ہوندا ہے، نہ تاں اسی سکون دا بہہ سکدے ہاں، نہ اسی اک دوئے نال گل کر سکدے ہاں۔ سو پرائیویسی ہوندی ہے میاں بیوی دی، ادے ہی رہیا کرو۔ ادے ترائے دے پورے وی توں کوئی نوں کردا، دوئی دیوار توں ٹریا ہوندا ہے۔ کی اوتے مچھر لڑدا ای؟ اچھا، جس ویلے تسی اندر وڑدے ہو، میں کدی جھاتی ماری ہے؟ جھاتی توں بے شک نہ مارے کھاں، لیکن اے ہے، تیرا جھاکا تاں رہندا ہے نا، احمد شیر ہو گیا یا میں ہو گیا، ہم سب جھاکا کوئی نہیں رہندا؟ کی جھاکا تانوں رہندا ہے جناب؟ جھاکا اے رہندا ہے بھئی ایتھے سانوں تہاڈا لحاظ رہندا ہے بھئی ساڈا تیری بیڑی بڈے، تیری رڑی ہووے۔ آ کم از کم کردا پیا، منہ دے اگے ہتھ دے لیا کر کھگ ٹائم۔ کہ میں کرونا ہے کہ میں تے ہتھ دے لئی میں۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ معاف کرے، تیرے سارے جراثیم مینوں لگدے جاندے۔ اچھا رے، تساں آکھیا ہے نا، میں شامی وگ جاساں، بہندا رہساں ہن۔ تیری مہربانی، وگ جا، ہنے وگ جا، میرا سر چھڈ، میں تیرے نال نہیں کھپ سکدی۔ تے ہن میں سیریس ہاں۔ آ پورے ترائے دن رہ کے آویں اپنے پتر کول۔ میری گندی اولاد کتھے جی؟ مینوں نہیں پتہ تیری گندی اولاد دا، تیری گندی اولاد کدے۔ تے نالے ویسے وی اے جیہڑی کھگ ہے نا تیری، ایندا علاج کر۔ کھگدا وی ہے تے پھدا وی ہے، کھگدا وی ہے تے پھدا وی ہے۔ چنگا کرے نا۔ چنگا کریندا ہے توں۔ بڈھڑا بندہ جے کھگ۔ یا بندہ روٹی کھاون بہوے یا ستا پیا ہووے، تیرے پد تے تیری کھگ میرا تاں جینا حرام کیتا ہویا ہے۔ بہن دینی اینوں، بہن۔ میں نہیں تینوں بہن دیندی، جا اگاں۔ تے ترائے دے پورے کر کے آویں، اس توں پہلے نہ آویں پیا۔ اے نہ ہووے بھئی رات توں اتھے رہویں تے دمی ساجرے مڑ ٹریا ہوویں۔ چنگی گل آئی، ولا جاوا میرے کولوں۔ میں نہ آ جڑے تیرے کولوں میں ولائی ہوئی آں اگے وی، سمجھ آئی نا؟ اے تیرے پتراں دا فیصلہ تے اے گلاں ہوئیاں چوں بندیاں دے وچ۔ ہن اے تاں تینوں کرنا ہی کرنا پونا ہے۔ پتر تاں میرے جان تے کئی نہیں نا۔ او تاں تے دوئی گل اے ہے، تینوں اس چیز دا پتہ ہے بھئی مینوں اللہ پاک امید لائی ہوئی ہے۔ میں تاں تیری بالکل وی نہیں کر سکدی۔ تے میں تینوں امید لائی ہوئی ہے تے میں تیری امید کی چھکیندا پیا وچوں؟ تے نہ میتھوں ایڈا چولہے تے بہویندا ہے۔ مینوں تاں ڈاکٹر سختی نال منع کیتا ہے۔ اس آکھیا طاقت والیاں چیزاں کھا تے اے کم شم نہ کری پئی، اپنا سکون نال منجی تے سکھ ماری۔ توں اگر یہ شے طاقت والی کھاویں، میں تیرے کول قسم منگدا پیا۔ توں منگے یا نہ منگے۔ لیندا پیا۔ اللہ دے بندے، کھلوتا۔ ویسے آپس دی گل ہے، سس بھاویں میری قبراں چ وی وگ گئی ہے نا، سس تے تیرے والا حساب کتاب وچ فرق کوئی نہیں۔ توں سوہرا وی بنیا ہویا ہے تے سس وی ماشاءاللہ بہت چنگی بن جاندی ہے توں۔ چلو، ہن تاں ترے دیواراں دفع ہویا جانا۔ ترے دیواراں تھوڑی سکون دے پے نہ جاسیں۔ اے میں تاں ہنے ناساں، دھوساں، سکون مریساں، راتی گوشت پکائیساں، کھاساں بہہ کے چوڑی ہو کے۔ شکر الحمدللہ، چوکا چھٹدا پیا میرا تاں۔ اج تریا دینہہ ہے، اپنے ایمان دی کرو کہ او آلو پکیندے رہو، میں جاونا تے گوشت پکاونا۔ ظاہری بات ہے جی۔ ہن اے توں مینوں دس، ادھا کلو گوشت دا ہووے، تروں بندیاں تے او پورا آمدا ہے؟ نہیں نہ آمدا۔ آہ گل ہے۔ ہن منگائیساں کلو۔ آہ گل ہے۔ سوانی مرد رل کے بہہ کے کھاساں ہے، نالے سکھ مریساں۔ اچھا، ادھا کلو تروں بندیاں وچ پورا نہیں آمدا، تے کلو دو وچ آ جاسی۔ ہاں، کھا لیساں۔ جاؤ جی، اڈ جاؤ۔ ٹھیک ہے جناب، اڈیا جانا۔ جنہیں بھیڑی گل۔ اے اپنے پتراں نال گل کریں، میرے نال نہ کر، اگاں جا، سر چھڈ دو۔ میرے تاں سر نوں پیڑ چڑھ گئی ہے۔ نالے آ جیہڑا ہے نا، اپنے اس پتر نوں آکھیں، تیری آ اے کھنگھ دا تینوں کوئی سیرپ شیرپ لے دیسی، کسے ڈاکٹر کولوں چیک کرویسی۔ سیرپ میں آپے لے لیساں۔ اتھے تے جیہڑا توں، او جیہڑا سیرپ میرا پیا، اتھرا کے پتہ نہیں بھن چھوڑے توں آپ۔ میں گیا تے سیرپ ہی بھنا پیا، جان کے کیتے ہی او۔ تہاڈے گھر دے وچ ایڈے ایڈے چوہے ہن، او چوہیاں ورگے او۔ خدا دا واسطہ ای، اے ویکھ۔ مگروں لاہ میرے۔ جیہڑے اتھے توں پلستر کروائے ہون سوہنے۔ کروائے ہون سوہنے۔ کوٹھیاں پیاں ڈنگ ڈنگیاں دسدیاں تے پئے لشکارے مریندیاں کوٹھیاں سوہنیاں تہاڈیاں۔ تاں وی توں قبضہ دل نہیں کردا تے موترن واسطے وی۔ نہیں، نہیں، تاں وی قبضہ کیتی نوں بیٹھی۔ ترے دیوارا ادھر آیا کہ ادھر آیا۔ ہلا اگاں جاویں نا، سر لے جا پراں۔ نک ویکھ ولے۔ ادوں دی ہوا ہے تے اور آمدی پئی یار بلا۔ یار بلا آمدی پئی۔ کسے نہ کھاتے دا۔ کیہڑے کمیاں جیہاں دے وس پے گئی آں میں۔ او اٹھی کھلو بڑیا، تے گھٹ پانی تے چا پیوا۔ انجے سلے تے آیا، گم سم بیٹھا ہے۔ تے راہ اچ موٹر کائی نہ چلی ہوئی، او توں پیتی آ میں آ۔ راہ اچ موٹر کائی نہ چلی، پیتی آ میں آ۔ کیوں، گواڈیاں دی موٹر نہ چلدی پئی؟ پتہ نہیں حرام دیو کہ حلال دیو۔ صحیح ہے، تے تہانوں پتہ ہویا۔ تہانوں پتہ ہویا کہ او تہاڈے کم ہی حرام دے آلے نو، دوواں بھراواں دے۔ ترے دیواراں کہ ادھر آیا جے، ایتھے امنا، ایتھے اونج اللہ دے کم نال رڑی نکلی ہوئی ہے تے دیندا پانی کوئی نہیں موں۔ تے اونوں تے جھپ جھپ ٹانگے لا لیا یا۔ جو اوتھے ترٹی نال پوی کہ توں تھائیں بیٹھا رہیا کرو۔ ایتھے کیہڑی شے ہے کہ میں تیرے کیویں تھگڑے ایتھے دھوائیں؟ کہیندے کول دھوائیں میں؟ تھگڑے میں آپ دھو لیساں، خدا دا واسطہ ای آوے۔ کوئی نہ، میتھے توں احسان کر، میں اے ترے دیواراں ایتھے جیہڑے ترکے نے تھگڑے میرے، میں آپے دھو لیساں۔ اگے تہاڈی ماں ہائی جیہڑی خدمت کریندی آئی، وچوں اولاد نکلی آئی۔ ابا، 3 دن رہن ہوندا ای ایتھے۔ او سکھ دا ساہ لین دتا کر۔ جس لے وگ جانا نا، بڑا سکون ہوندا۔ ایمان نال، جس لے تہاڈے کولوں میں علیحدہ ہونا نا، کدائیں وکھرا بہنا، وکھرا سوچینا، او ہی جھٹ سکون دا پمدا ہے۔ آ تسی جدوں میں اولاد کول امنا آنا، ایمان نال آنا، پڑی زہر دی ہووے تے لے کے بندہ مر جائے۔ اسی تینوں ساتھ گھلینے آں۔ اوتھے وکھری کوٹھی بنا لا تے اوتھے پیا رہیا کر۔ نہ انہاں نوں ذلیل کر تے نہ مینوں کر۔ صحیح گل ہے۔ اوتھے وکھری کوٹھی، او ہک ککڑاں والی کوٹھی یا اوہدے وچ میں رہایو۔ تسی ایہہ چ بیٹھا رہو، او وی وڈی ساری ہے۔ ہلا، اوہدے وچ منجی نہیں امدی، میں بہہ جاواں۔ تے پیڑا گھت لویں۔ ہاں، آئے ویکھاں ساری رات ہی انج، یعنی کہ اوک طرح بیٹھا رہاں نا۔ انج ہی ہے۔ ہک ہور کر سکدا۔ او توں داڑ توں بہوں دی گڈوری لئی امساں، او وچ سٹ لئیں۔ واہ میرے اللہ واہ۔ واہ میرے مالک خالقا، ایہو جی اولاد شالا دشمن نوں اللہ پاک نہ دیوے۔ جیہو جی اولاد میری ہے، ہک رن دے تھلے لگا ہویا ہے تے ہک اونج تھلے لگا ہویا ہے پوئیوں۔ کدے تھلے لگ؟ کیا بات ہے۔ واہ۔ میں تاں آیا ہاں بیلی آلو۔ تے شامی آونا تے ہن ہورا بھج آیا۔ تہاڈے ہی بیلی بن جاندے نے۔ کیوں، ساڈے بیلیاں نوں کی؟ او جی، او جی، تسی ہو اللہ دے بندے، تہانوں تاں منہ ہی کوئی نہ لائے۔ ربا، ایتھے پے رہو آرام نال، آ منجی پئی ہوئی۔ ہاں۔ جے میں شامی آ گیا ہاں تے ٹھیک ہے، نہیں تے میں دمی ہونا بنائی۔ نہیں تے تلا شلا ہے نہیں، بھکھ لگی تے میں پٹ کے کھا لیساں۔ شاباش۔ تے ہی رلیک جاویں او گواڈیاں آلو، اودوں پھلکا لے لویں۔ اچھا، تیرے بنے ہون، توں پکا کے دے چھوڑیں۔ تے میتھوں پکدے نو؟ اگے کدوں؟ تے مینوں ٹانگے لا چا تے او تیری پکائی رکھے آ۔ اگے کدوں کھاندا تھکیندا؟ ہک نوں ٹانگے لایا ہے نا، تے ترے ترے دیواراں بن گئیاں۔ ہاں۔ تے جدا تین ٹانگے لاونا، اودا میرے ڈیڈھ ڈیڈھ دیوار بننی ہے۔ اے مینوں پتہ ہے۔ اودا جیہڑی تیری رن نے، اس آکھنا ڈیڈھ دیوار ایتھے رہے تے ڈیڈھ دیوار اودے رہے۔ اوئے، او جن ترے ترے دیواراں چنگیاں ہن، انجے چنگا ہے توں ودا۔ ہلا میں تاں ہن جاندا پیوں۔ جا۔ آ اوتھے پانی اُتا پیو ہے۔ ہاں۔ او وی پی لویں تے گواڈیاں نوں گراں وی کھا لویں، میں اک واری کوئی نوں آ۔ اللہ نوں سونپے۔ جا۔ تماشا بنائی کھلا مڑ۔ جا، جے اللہ پاک میری انجے لکھی ہے نا، ٹھیک ہے، جیہڑے ڈنگ ہن زندگی دے توں گزارنے ہی گزارنے۔ خودکشی حرام نہ ہوندی تے ہن تائیں کدوں کنا میں مر گیا واں۔ حرام ہے، اگاں ہی بخشش کائے نہیں آہدن خودکشی دی۔ پتہ نہیں اندر وڑیا ہویا، مینوں تاں شک پوندا پیو دا صدمہ جیہڑا سو نا، او لگا ہویا سو بھئی میرا پیو اودے وگ کیوں گیا تروں دیہاں واسطے۔ توبہ۔ نادیہ۔ ہاں جی۔ میں جاؤں گا کچہریاں چ۔ کچہریاں چ؟ ہاں، وکیل نوں ٹکرنا۔ وکیل نوں ٹکر کے مینوں طلاق تاں نہ دیو۔ طلاق دیواں تیرے دشمناں نوں میں؟ خیر ہے، جیندے جی میں ایہہ نہیں کم کر سکدا بھئی تینوں طلاق دیواں۔ میں اس توں آکھیا ہے بھئی طلاق تاں نہ دیو، بھئی جس عورت دے پیٹ وچ بچہ ہووے نا، اونوں طلاق نہیں ہوندی۔ کملی ہے، میں تینوں طلاق کیوں دینی ہے؟ ہاں۔ طلاق تے دینی ہے او پیو نوں، جس سانوں ذلیل کیتا ہویا۔ پیو نوں طلاق پر کیویں؟ او میں وکیل کول جاؤں ہاں۔ ہاں۔ تے اونوں آہنا یا میرا کیس دائر کر، ہاں۔ تے یا مینوں کوئی راہ وکھا۔ بھئی ایہہ آ جیہڑا ہتھا ہے نا، ایہہ ساڈے ناں ہو گیا نا، تے میرا سوہنا تیرا تریہندیاں توں وی چکا پٹوا دیساں گیا۔ شاباش اے او میرے گھر والیا۔ اج لگا ہے جیون کھان دا، حالانکہ اگے کوئی نہ لگدا مینوں۔ اگے مینوں لگدا ہے۔ مطلب ہے؟ اونج مطلب کہ نا، تے پر اج توں مینوں واقعی جیون کھان دا لگا ہے۔ ہاں، شاباش میرے گھر والیا۔ او جیہڑا نا جس لاتا ہو جاسی ساڈے حق وچ، ہاں۔ ساڈے ناں ہو جاسی۔ مڑ کک مرساں، اگاں جاسی اسے پتر کول جیہڑا ہوئی سو وڈیرا جیٹھ پلیٹھی دا۔ میں نکا، میرے اتے بوجھ نہیں پے سکدا تے نہ میں جھل سکدا۔ چلو ٹھیک ہے، توں دیر نہ کر، وکیل نوں ٹکر کے واپس آ کے مینوں خوشخبری دے۔ ہن راضی میں تے؟ ہاں۔ کناں تائیں؟ ہاں، بھئی وکیل تینوں کی آہندا ہے؟ چلو ٹینشن نہ۔ ہاں، میں جاندا پیاں تے میں پریشان نہ ہو، اے ایویں سمجھ آ مکان، اے ساڈے ناں ہوسی تے آ پیو جیہڑا تریے دن ایتھے آیا تے توں کک مار کے پچھاں گھلساں گا۔ چلو ٹھیک ہے، جا، اللہ نگہبان۔ چلو، اگے تاں ترائے دے اودے تے ترائے دے ایدے، جس ٹائم مکان ہو جانا ساڈے ناں، مڑ او ترائے دے وی اودے ہی راہسی، بلکہ پوری زندگی واسطے ہی اودے ہی راہسی۔ مائی ایہدی ماں مر گئی، جند چھٹی بلا کولوں، چکا چھٹسی ایہدے پیو کولوں ساڈا، تے اودے ہی کھگسی تے بھاویں پھدسی، جو مرضی کرسی، اودے ہی راہسی۔ ساڈا تاں چکا چھٹسی نا، اس گھر نوں ڈھیساں تے جیہڑا ہے اینوں ڈھا کے سوہنے دو ترے کمرے پا کے، ٹھا کے تے سوہنی ڈبل سٹوری بنوا چھڈساں۔ لے جیونیا، ہن تیرا دانا پانی ادوں وی مک گیا ای۔ ہن تاں آمد شیر دی انتظار ہے، اس آ کے مینوں خوشخبری دینی ہے تے تینوں اتھوں میں ٹھڈے مار کے کڈھنا ہے۔